الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ وأصحابہ وأزواجہ وأولاد رسولہ صلی اللہ علیہ وسلم وذریاتہ واولیاء امتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد بسم اللہ الرحمن الرحیم ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب صدق اللہ العظیم۔ ایک دفعہ صلاۃ و سلام پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وسلم علیک یا جد الحسن والحسین بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ۔ حب نبی ہے مہر علی ہے حب نبی، لحم کا لحمی جسم کا جسمی، فرق نہیں ماں بین بیا، گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناک سارا پیر کامل کامل آرا رہنما، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید۔ حمد و ثناء بعد تاجدار عرب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس دے اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے تو بعد صاحب صدر گرامی قدر شوکت اسلام علماء کرام ثنا خان شری لسان عوام اہل سنت السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے تو قبل خطیب پاکستان واعظ شری بیان حضرت العلام مولانا قاری محمد عمران آسی صاحب مدد ذیل خوبصورت خطاب فرما چکے ہیں۔ نقیب محفل، نقیب بے نیام، آفتاب نقابت دی خوبصورت کرن جناب محمد گلفام رضا صاحب وقتاً فوقتاً تو دلانو سرکار دی محبت نال بھی گرماندے رہے۔ اللہ کریم انہاں دی آواز عمر دے اندر خیر و برکت عطا فرمائے۔ محترمہ مکرم جناب چودھری محمد صفدر صاحب نے میں نو بھی حکم دیتا میں تواڈی زیارت واسطے حاضر ہویا، چند کڑیاں واز کر کے میں اپنی قبر دا سامان جمع کرنا ہے۔ اللہ تعالیٰ حق بیانی دی توفیق عطا فرمائے۔ بانیان محفل محترمہ مکرم چودھری کرامت علی گھمن صاحب، محترمہ مکرم چودھری سلامت علی گھمن صاحب کسان کونسلر، محترمہ مکرم چودھری صفدر علی گھمن صاحب اور دیگر مہمانان گرامی بھی کثیر تعداد نال تشریف فرمانے۔ چند کڑیاں مرکزی میلاد مصطفیٰ کمیٹی کوٹ بھاگا دوروں نزدیکوں انہاں دی دعوت تشریف لے آنے والیاں دی موجودگی دے اندر میں اپنے چند جملے بیان کر کے اپنی آخرت دا سامان جمع کرنا۔ اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد۔ میں جدو تواڈے پنڈ داخل ہویا تے چودھری صفدر علی گھمن صاحب دے بھی ساتھی مینوں او پیچھے پول دے تے ملے تے اے نوجوان جڑے نے ماشاءاللہ مڈیر خورت دے انہاں لبیک یا رسول اللہ دے خوبصورت نعرے مارے۔ ساجد تے سہیل
दुकानदार जिहड़ा है इन्हां बड़ी मुहब्बत की लब्बैक या रसूल अल्लाह दे नारियां दी ते मैनू ਉਹ ਵਿੱਚ ਪਿੰਡ ਦੇ ਮੁੰਡੇ ਵੀ ਸ਼ਾਮਲ ਹੋ ਗਏ ਕੋਟ ਬਾਗੇ ਦੇ ਤੇ ਨਾਰੇ ਉੱਚੀ ਉੱਚੀ ਮਾਰਨ ਲੱਗ ਪਏ ਤੇ ਮੈਨੂੰ ਤਸੱਲੀ ਹੋ ਗਈ ਕਿ ਇਹ ਸਾਰਾ ਪਿੰਡ ਹੀ ਨਹੀਂ ਸਾਰਾ ਇਲਾਕਾ ਹੀ ਹਜ਼ੂਰ ਦੇ ਆਸ਼ਿਕਾਂ ਦਾ ਹੈ तो मैं उन चंद घड़ियां वाज करना है। आसी साहब ने बड़ा खूबसूरत वाज किया है, तुसा बड़ी मोहब्बत नाल समात किया है। तकरीर तो पहला सिर्फ आखिरी गुजारिश है जिन्ना गोडे थले कीते ने वो गोडे थले कर लो, दुजानू होके बैठो या चौंकड़ी लगा लो। ए हुण पहला रुका जड़ा आया है ये सुन लो कादा आया तो मैं ये उत्ते सारी तकरीर हुण करनी है। क्या इसाले सवाब जायज है ते मिलाद करन दा फायदा की है? मरण वालियां नू इस इसाले सवाब करन दा फायदा की है? ये हुण मेरा मौजू है, रिकॉर्डिंग हो रही है। मते कोई बंदा आखे कि चिश्ती साहब सानू कोई खुराक बहुती दे गए ने, ये खुराक वास्ते पर्ची आई है तो हुण तकरीर सारी ये ते होनी है। तमाम तर तवज्जो मेरी तरफ मरकूज रखोगे तो मेरे मौजू नू समझ पाओगे। बंदा मोमन वुजू करदा है नमाज वास्ते ते वुजू करके अल्लाह दे हजूर खड़ा होंदा है। क़ियाम विच सना पढ़दा है, सूरह फातिहा ओदी मालकियत दा तज़किरा करदा है, सीधे रस्ते दी इल्तिजा करदा है, कुरान दियां दो चार सूरतां या आयात पढ़ के रुकू करके आंदा है सुबहान रब्बियल अजीम, मेरा पाक परवरदिगार होवे जड़ा सब तो बड़ा अजीम है। फिर सजदे दी सूरत के अंदर सुबहान रब्बियल आला, मेरा पाक परवरदिगार होवे जड़ा सब तो आला है। सजदा जड़ा है उस बंदे दा जेड़ा नक दी हड्डी नाल जमीन दी सख्ती महसूस करे। नीरी सोर तरन्नम ते वाह वाह ते शेरो शायरी ये तकरीर नहीं, समझना गल नूं तकरीर है। ऐडी मैं दो चार गल्लां तुहानूं समझाण लगा, इन्हां वल तवज्जो दिया जाए। नक दी हड्डी जड़ी है जमीन दी सख्ती नूं महसूस करे तो फिर सजदा। कई बंदे सजदा करते ने सफ दे उत्ते, फूट दे उत्ते, मुसल्ले दे उत्ते, कलीन दे उत्ते सिर्फ नक रख दिता तो सजदा हो गया। नहीं, सजदा इहदा नाम नहीं। नक दी हड्डी जड़ी है जमीन दी सख्ती नूं महसूस करे तो फिर सजदा है। बंदा सजदे विच अल्लाह दी सिफत बयान कर रहा सुबहान रब्बी अल्लाह। पेशानी इज्जत दी निशानी है। एक कहावत है असा फलाना काम ना कीता ते साडा नक नहीं रहिंदा, इहदा मतलब है नक भी इज्जत दी निशानी है। जिस तरह की मिसाल के तौर पर कारी शाहिद साहब बाहर आए, वो गड्डी च बैठे रहे, उन्हें आख्या मैं अंदर ते जरूर जावां, जांदिया सार जे ते मैनूं नात पढ़ाओ तो फिर ते मेरा नक रहिंदा है, क्योंकि मैं तीसरी महफिल ते जाना है। तो जे तुसीं जांदिया सार नात ना पढ़ाओ तो मेरा नक नहीं रहिंदा, क्योंकि नक इज्जत की निशानी है। तुहाडा की ख्याल है, मैं ठीक कह रहा गलत कह रहा? तो मैं आख्या तकरीर तो पहला मैं करनी, हम तुहाडी वारी है, भावें तीसरी ते टुर जाओ भावें चौथी ते टुर जाओ, इत्थे तो तकरीर पहला मैं ही करनी है। ते नाले चिश्ती साहब अपनी वारी खुंजन तो नहीं ना देंदे, ये तो तुहानूं पता है। अच्छा, उन्हें आख्या नहीं जे मैं उत्थे ना जावां ते मेरा नक नहीं रहिंदा। अच्छा, नक होया इज्जत की निशानी, इसका मतलब है वे नक भी इज्जत की निशानी ते पेशानी भी इज्जत की निशानी, ते सारियां इज्जतां बंदा जमीन उत्ते सजदे की सूरत विच झुका के आंदा है, या अल्लाह वेख लै मैं किसी दुनियादार अगे नहीं झुकिया, जिहड़ियां इज्जतां तू अता कीतियां ने सारियां इज्जतां तेरियां ही दित्तियां होईयां ने, ते मैं सजदे की सूरत विच सर सजदे च रख के कह रहा सुबहान रब्बियल आला, मेरा पाक परवरदिगार होवे जड़ा सब तो आला है। अच्छा, हुण रुकू भी हो गया, सजदे क़याम भी हो गए, अल्लाह आंदा हुण तू टेंशन होके बह जा, उठना भी नहीं, झुकना भी नहीं, रुकू भी नहीं ते सजदा भी नहीं।
التحیات دی شکل ہن بیٹھ تے تیریاں نظراں رہنیاں چاہیدیاں نے تیری چولی وچ. یا اللہ انہوں بڑے ادب نال بیٹھن دا حکم دے رہے ہیں. اپنی واری آئی تے نہ کھلو کے کرو میری تعریف، رکوع چ میری تعریف، سجدے چ میری تعریف. تے ہن تو بڑا ادب نال بیٹھن دا حکم دے رہے ہیں. دی وجہ کی ہے؟ فرمایا تو میریاں تعریفاں کر کر کے اپنی زبان کر لئیے پاک. جڑے بندے نو سمجھ آئیے صرف وہ بولے آکھے ذرا سبحان اللہ. میں تقریر کلا نہیں جے کر سکدا، یہ حقیقت ہے میرے کو ویسے ہوندی بھی نہیں. تے اس واسطے میری تقریر تساں بولنا تے ہونی ہے. اے دے وال توجہ دیو تے اچھی آکھو ذرا سبحان اللہ. تے جڑے بندے ہون اچھی سبحان اللہ نہ آکھی میں تقریر چھڑ گئی تے چھال ہی مارنی ہے، میں کھڑا کر لینا بندہ تے پوری دعائے قنوت بھی سننی ہے تے نماز جنازہ بھی اج پورا ہی سننا ہے. تے کام اپنا خراب نہ کرے آجے. اے جڑے بندیاں نے چادراں دیاں بکلاں منہ تے لئیاں نے انہاں واسطے مسئلہ ہے. عورتاں منہ ٹک سکدیاں نے، بندے تے منہ ننگے کر کے بولنا. تے اچھی آکھو سبحان اللہ. حضرات توجہ چاہنا، بڑی توجہ نال سماعت کرو. بندہ مومن التحیات دی شکل جب بہ گیا، اللہ کیا تو میری تعریف کر کر کے زبان کر لئیے پاک. تو میں تینوں نہ ادب نال بیٹھ اس واسطے چونکہ تیری زبان ان پاک ہو گئی ہے. تو اس پاک زبان نال تو میرے محمد نو سلام نہیں کہنا، تو میرے محبوب نو سلام نہیں کہنا. تے سلام تے ادب دے دائرے چ رہے گا تے تیرا قبول ہونا ہے نا. ادب نال بیٹھ محبوب نو سلام کہنا ہے. التحیات دی شکل جو بیٹھ کے السلام علیکہ ایھا النبی. اچھا ساڈے تے لوگ بڑے فتوے لاندے نے، اپنے آپ کو نائیاں نو پیسے دین جو کہ بھی نہ ہون تے ایڈی ایڈی لمبی داڑھی تے ویسپے تے ٹائر جڈی پگ بن لیندے نے تے ساڈے تے فتوے لاندے نے کہ سنی مشرک نے اے اذان تو پہلا تے اذان تو بعد سلام پڑھ دے نے ہیں. اللہ اکبر کبیرہ اے صلاۃ پڑھ دے نے. یا رسول اللہ آندے نے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ. میں کیا حضور تے سلام پڑھنے ہیں؟ آندہ حرام ہے نہیں پڑھنا چاہیے. میں کہا کیوں؟ آندہ حرام ہے. میں کہا ملا جی پھر تسی نہ پڑھیا کرو. آندہ سی نہیں پڑھ دے. میں کہا اللہ دی قسم تسی بھی پڑھ دے ہو ہیں؟ تسی بھی پڑھ دے؟ آندہ نہیں پڑھ دے. میں کہا میں اللہ دی قسم چکی ہے تسی پڑھ دے ہو. آندہ نہیں پڑھ دے. میں کہا جدو نماز پڑھ دے ہو. آندہ لو تسو نماز تے سی پڑھنے تسی پاویں سنی بہتے ہو پر اسی نمازی بہتے ہیں. سنیاں چ بے نمازی بہتے ہیں، اسی پکے نمازی ہیں. اسی بندے پاویں تھوڑے ہیں پر نمازی بڑے پکے ہیں. میں کہا تسی کیویں پکے ہو؟ آندا ویندا نہیں ساڈے متھے والوں نمازاں پڑھ پڑھ کے ساڈا متھا بھی گس گیا، ساڈیاں تھلوں تمبیاں بھی گس گئیاں. میں کہا صدقے جاواں ٹیکنیکل کمینہ ہے. سبحان اللہ. میری 15-20 منٹ دی تقریر جنہوں ہضم ہو گئی اگو ساری تقریر ہضم ہو جائے گی. تو جنہوں یہ ہضم نہ آئی انہوں اگلے سال تک کھرک پئی رہنی ہے. یہ پکی گل جی. اب میں پتہ ہے میرے جمعے دے نمازی کافی سارے بیٹھے نے. ایک دفعہ ٹیل لا کے باقی بندے پاویں رہن دیو، میرے جمعے دے نمازی تے اچھی آکھو نا سبحان اللہ. شاباش. یا رسول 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 یا رسول. حضرات میں کہا تسی بھی سلام پڑھ دے ہو؟ آندہ نہیں پڑھ دے. میں کہا اللہ دی قسمیں پڑھ دے ہو. آندہ کتے؟ میں کہا جدو تحیات بین دے ہو تے آندے نہیں السلام علیکہ ایھا النبی. میں نے کہا ملا بلیک بورڈ رکھو، اوپر لکھو السلام علیکہ ایھا النبی، نیچے لکھو الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ. تو کسی اپنے کھلاڑی کو کھڑا کر کے اس سے پوچھو جو لغت کو جانتا ہو وہ مجھے بتائے السلام علیکہ ایھا النبی الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ میں فرق کیا ہے. تو وہ کہے گا کہ اس میں رائی کے دانے کے برابر بھی فرق نہیں. اس کا معنی بھی حضور کی بارگاہ میں سلام ہے، اس کا معنی بھی حضور کی بارگاہ میں سلام ہے. اللہ
میں نے کہا ان کا معنی سلام ہے. آندا پھر ساڈے تواڈے چ فرق کی ہویا؟ میں کہا فرق تے بڑے گئے نے، فرق بڑے جے نے. آندا کیویں؟ میں کہا فرق ہے وے تسی ذرا چپ چپ کر کے سلام پڑھ لیندے ہو، اسی ذرا اوپن ہو کے بھی پڑھ لینے ہاں. اسی دسنا چاہنے ہاں کہ جو ساڈے اندر ہے وہی ساڈے باہر ہے، جو ساڈے باہر ہے وہی ساڈے اندر ہے. اسی لکاندے چھپاندے کوئی گل نہیں. اچھا سلام پڑھ لیا، لوکاں تے ایک سلام تے رولا پایا نا، السلام علیکہ ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ. اگے کیے السلام علینا وعلی عباد اللہ الصالحین. اللہ دا مولوی ملا ملوانیاں تو سنیا دے سلام تے رولا پائے ہے کہ نبی نو سلام آندے نے بدتی نے مشرک نے. تے جے میں تیرے کولوں کل ولیاں نو سلام نہ کراواں تے مینوں محمد دا خدا کنے کہنا ہے؟ کلہم نو سلام والا عباد اللہ الصالحین. نماز تقریباً ہر بندے نو زبانی یاد ہے، یہ کوئی شک نہیں. لیکن نماز دے نال نال اگر بندے نو نماز دا ترجمہ یاد ہو جائے تو پھر بندے نو پتہ لگدا رہندا ہے کہ میں اپنے رب نال کیڑی کیڑی گل پیا کرنا وا. پھر درود ابراہیمی برکتاں دی دعا، او دعا پڑھن تو بعد اینڈ تک دعا ہے. اس دعا دی طرف میں تہاڈی توجہ دلانا چاہنا، ذرا توجہ دیا جے دعا دی طرف. اینڈ تے جڑی دعا ہے اللہ فرما رہا ہے اے بندہ مومن تو وضو میرے واسطے کیتا، تو قیام میرے واسطے کیتا، رکوع میرے واسطے کیتا، سجدہ میرے واسطے کیتا، قعدہ میرے واسطے کیتا، جلسہ میرے واسطے کیتا. او میرے بندیا ہن منگ تینوں بھی تو کچھ چاہیے دے نا. اور تساں دے پیسے ہی ویکھے نے، میرا لفظ نہیں جے ویکھیا. روپیہ تو تانوں پتہ میرے کھبے ہاتھ دی میل ہے. یہ تو میں جنہ چاہاں تو ویسے ہی انہاں کو لے کے ٹر جاواں تقریر کرن تو بغیر بھی لے جاواں، مینوں نہ کوئی نہیں انکار کوئی نہیں. تسی لفظاں وال توجہ دیو، میں گل قرآن دی کرنا پیا. تسی بھی اللہ واسطے سارے بولو، مینوں ستمائے لگ دے جڑے فرنٹ دے بیٹھے ہو. اچھا اچھا بولو ذرا سبحان اللہ. ماشاءاللہ. حضرات توجہ، اللہ اندر بندیاں نو مانگ تینوں کی چاہیے. اللہ پھر آپ ہی آندا ہے اچھا میں تینوں ایک دعا دسنا تے تو میرے کو لے دعا مانگ. تے جے تسی عقیدت نہ سبحان اللہ آکھو تو میں پھر اللہ دا قرآن پڑھا. منوں اجے مزہ نہیں آیا. ایک گل یاد رکھو، مولوی تقریر کرن آوے او دا گلا نہ چلے تے اگلے سال تسی آندے ہو اوف چشتی نو سدیا سی او دا گلا ہی نہیں سی چلیا. اساں جنوں میرے نام دا نہیں پتہ ہوندا مولوی سدیا سی تے مولوی نہیں سی چلیا. تے جے ہن اج تسی نہ چلے تے میں تے تواڈے علاقے چ ہوندا جا. اے پچھلے 2 ہفتیاں تو پہلا میں امانت چاند آیا سا، اے پرا کھمراں والے دے نال پرا ڈگری آیا سا. تے جے تسی نہ چلے تے میں تے ادھر اوندے جاندے رہنا تے میں کہنا کوٹ بھاگ گیا سا. 15-20 پنڈاں دے بندے اکٹھے ہوئے سن تے بندے چلے ہی نہیں. تے اپنا کام سیدھا رکھو، تسی تے چلو نا. میں ہن قرآن پڑھنا ہے تے جڑے کھلوتے بیٹھے بندے نے سبحان اللہ اس نیت نال کہن کہ اے دا ثواب جڑا ہے جنہ دے والدین فوت ہو گئے نے انہاں نو ادا ثواب ہوے، جنہ دے زندہ نے انہاں نو بھی ادا ثواب ہوے، پر انہاں دیاں عمراں وچ اضافہ ہو جائے. اچھی آگو سبحان اللہ. زندہ باد. انج جلسے چ بولی جائے. ہن سنو ذرا اللہ اکبر. اللہ دا قرآن اعلان کر رہا ربنا اغفر لی والی والدی وللمؤمنین یوم یقوم الحساب. اللہ دا قرآن میں پڑھنا پیا، تسی سارے مسلمان بیٹھے ہو، میں اللہ دا قرآن سنانا ہے. میرے کریم نبی دا فرمان کی ہے، حضور فرماندے نے میرے صحابہ جدو ایمان والے دے کول میرا کلام پڑھیا جاندا ہے انہاں دے ایماناں چ اضافہ ہو جاندا ہے، ایماناں چ تر و تازگی ہو جاندی ہے. صحابہ نے پوچھیا اے سونیا ایمانہ چ تر و تازگی قرآن سن کے قرآن پڑھ کے کیویں ہوندی ہے؟ میرے کریم نبی نے فرمایا میرے صحابہ جتوں دا قرآن ہے اتھوں دی روح ہے. جدو مومن قرآن پڑھ دے نے روحاں بھی سن دیاں نے، روحاں صرف سن دیاں نہیں، روحاں قرآن سن کے
اگو بول کی آندیاں نے اے مولا تیرا شکر ہے اج تیرے بندے میرے دیس دیاں گلاں پہ کر دینے اللہ اکبر کبیرہ دنیا والے ادھر توجہ چانا میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضور اللہ نبی جنا علیہ السلام نے فرمایا اس واسطے قرآن جیڑا ہے ایمانہ نو طاقت دیندے ایمان نو تقویت دیندے ہن تسی سارے مسلمان بیٹھے ہو میں اللہ دا قرآن پڑھنے تے پتہ کیڑا قرآن پڑھن لگا ایک دن میں بھی مر جانا ہے تساں بھی دنیا تو چلے آ جانا ہے پتہ نہیں میرے تواڈے مرن تو بعد پتراں نے حافظ صاحب قاری صاحب چشتی صاحب میرے ابا جی دا ختم ہے ایک قرآن پڑھا دیو مدرسے دی پڑھائی جمع کر دیو کائنات لیا پتہ نہیں مگروں کسے پڑھنا ہے کہ نہیں پڑھنا آج قرآن نال جاری لا لو ادھر قبر بند ہو جائے گی ادھر قرآن قبر وچ آ جائے گا ہن جتھے جتھے میں چپ کرنے نا تے تساں خالی منہ نال سبحان اللہ نہیں کہنا ہاتھ بھی نال چکنا ہے تے پورا پنجا لانا ہے کیونکہ تواڈے پنجے دی ٹینشن کوئی نہیں ٹینشن تے انہاں نوں ہوے جنہاں دے پنجے وچ پھوک ہی کوئی نہیں جان ہی کوئی نہیں ہوا ہی کوئی نہیں تواڈا پنجا جاندار ہے اے لگ جاوے تے تاں وی یا اللہ تے جے سلمان تصیر ورگے بغیرت نوں وج جاوے تے تاں وی یا اللہ تے پھر پتہ لگدا ہے کسے سنی نے پنجا ماریا ہے اس واسطے ہاتھ چک کے جدوں میں قرآن پڑھ کے تے تانوں انج اشارہ کراں نا تے تساں بس سبحان اللہ کہنا ہے اینڈ تے جڑی خوراک ہے نا وہ تھوڑی جی گھٹا دیو تاکہ اے سبحان اللہ دی آواز نہ دی سنی جائے اللہ دا قرآن اعلان کر رہی ہے اللہ دا قرآن پاک پاکیزہ کتاب اعلان کر رہی ہے ربنا اغفر لی والی والدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہ دا قرآن اعلان کر رہی ہے ہن ذرا دا ترجمہ سماعت کر لو دنیا والی ہو گو کہ چشتی دی سر بڑی نرالی ہوے گی چشتی دا انداز بھی ٹھیک ہوے گا چشتی نو شعر بھی اچھا پڑھن دا پھل ہوے گا لیکن یاد رکھنا میں قرآن پڑھی ہے تے قرآن دی اس آیت دا ترجمہ کرن لگا تے جے تسی دل دے کناں نال سنو گے تہاڈا ایمان تر تازہ ہوے گا اندروں مسلمانوں ایمان دی طاقت دوبالا ہوے گی ربنا اغفر لی اے اللہ تو میری مغفرت فرما والی والدیا اللہ میرے والدین دی مغفرت فرما وللمؤمنین یوم یقوم الحساب اللہ تو کل مومنہ دی بخشش فرما ہن مومن کیڑے اللہ جڑے ساڈے تو پہلے آ کے ٹر گئے نے اللہ تو انہاں دی بھی بخشش فرما دے اللہ جڑے مجہود نے تو انہاں دی بھی بخشش کر دے اللہ جڑے قیامت تک ہوندے رہن گے اللہ تو انہاں دی بھی بخشش کر دے اللہ تو جانے تسی دعا منگو ربنا اغفر لی والی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب اللہ ایتھے مولوی آندے مرن والے نو دعا نہیں لگ دی صرف زندے نو لگ دی ہے اللہ ہن کی کریے اللہ اپنے جوگی تے مانگ لئی ربنا اغفر لی اللہ میری مغفرت فرما والی والدیا اللہ ہن تے والدین دی گل ہے ایک بندہ ہے او دی ماں قبر وچ ہے باپ زندہ ہے اللہ ہن نماز وچ کی کرے مولوی آندا ہے مردیاں نو دعا نہیں لگدی اللہ تو آنے
دعا جوگی منگو والی والی دیا سیغا جماعت ہے وچ دادا دادی بھی شامل ہے وچ چاچا چاچی بھی شامل ہے جننے رشتے والدین دے بن دینے او سارے شامل نے اللہ ہن ایک قبر وچے ایک گھر وچے زندے نو لگ دیئے مردے نو نہیں لگ دی اللہ سی کی کریے اللہ نے ملا ملوانے مولویاں دیاں گلاں تے نہ جا تیرا خالق میں ماں تیرا مالک میں ماں تیرا رازق میں ماں سما یمیتکم سما یحییکم سما الیہ ترجعون تینوں پیدا کرن والا میں زندگیاں دین والا میں تساں لوٹ کے میرے اگے ہونا ہے جدوں میرا بندہ میری بارگاہ مینوں خالق من کے التجا کر دے چاہے زندیاں واسطے یا دنیا تو جان والیاں واسطے دعا کرنا تواڈا کم ہے انہاں دے کھاتے پانا پھر محمد دے خدا دا کم ہے اللہ دا دعا تسی میرے کے مانگ دے اچھا ان توجہ چاہنا میں کہ مولوی صاحب تسی آندے ہو دعا منگنی حرام ہے مردے واسطے ایک کل 10واں 40 7 سالانہ ختم میلاد دیا محفلاں دا اصالے ثواب یہ تو فائدہ کوئی نہیں ہوندا اے گل سمجھن والی جی میں بڑی ذمہ داری نال بیان کر رہا یہ تو ثواب نہیں ہوندا تے میں کہ مولوی جی تسی مینوں دسو ابا جی ہے جے آندا الحمدللہ ابا جی ہے نے تے میں کہ اماں جی آندا فوت ہو گئے نے تو میں کہ نماز وچ تسی انہاں جو کی دعا کیوں منگدے ہو ابا جی زندہ نے انہاں تے لگ جائے گی تے ابا جی قبر چ انہاں تے اماں جی قبر چ انہاں تے لگدی نہیں تے تسی تے دوواں جو کی منگی جاندے ہو آندا تسی نہیں منگدے تہاڈی لگ جاندی ہے میں کہ الحمدللہ تے آندا پھر اسی کی کریے میں کہ تسی بس اتنا ہی کریا کرو ربنا اغفر لی السلام علیکم ورحمۃ اللہ السلام علیکم ورحمۃ اللہ تے آندا تسی تے میں کہ اسی ساری پڑھاں گے آندا وہ کدے لئی تہاڈی لگ جاندی ہے میں کہ آہو اسی کسے مولوی اگوں تے نہیں نہ منگدے اسی تے محمد دے رب کولوں پہ منگنے ساڑی تے لگ جاندی ہے اچھا ایتھے 2-3 میں مثالاں دین لگا جے کچیاں ہویاں تے خطابت چھڑ جاگا لیکن یاد رکھنی ہے توجہ پوری دیو تے پھر بھولن نہیں لگی تے جے اپنی نسلاں نوں اگے سنا دیو تو گمراہ نہیں ہون گیاں مصطفیٰ تے دامن دا صدقہ انشاءاللہ کامیاب ہو کے جنت دی حقدار بن جان گیا اے جڑا یار وہ مسئلہ ہے بندہ فوت ہو جائے تے جنازے واسطے جدو میت رکھ دیتی جاندی ہے تے گھر والے بندے اگے آ کے آندے نے مولوی صاحب میرے ابا جی دے اوتے جڑا کوئی لین دین دا معاملہ ہے لوکاں نوں آکھو جے کسی نے کوئی قرضہ میرے والد صاحب دا معاملہ ہے تے او میرے نال پورا کر لوے ابا جی دے سر تے قرضہ نہ رہے حضرات اے مرنے والے دے بیٹے دی طرف اعلان ہے اگر کسی دا کوئی لین دین دا معاملہ ہے اے دے بیٹے زید بکر نہ رابطہ کر لیا جائے او اے دا ذمہ دار ہے میں کیا زید بکر او بشیر نذیر تو اعلان کیوں کرایا آندہ چشتی صاحب تو آپ ہی تے بیان کیتا کہ حضور نے فرمایا ہے مرن والے دے باقی معاملات اللہ تعالیٰ معاف فرما دے گا پر قرضہ اگر ادھتے ہویا تے جنی دیر تک قرضے والا معاف نہ کرے انہوں معافی لبنی ادھتے بارے بلڈنے عذاب کادا قرضے دا میں کہا مولوی جی جدو اعلان ہو جاندہ ہے تے بلڈن مردے تو لے جاندہ ہے تو اسی سمجھے نہیں گل بڑی دور نکل گئی ہے میں کہا مولوی جی مردہ تے مر گیا ہے اے تے ٹر گیا تھوڑی دیر بعد قبر چ لمحے پا دینا ہے اے زید بکر دا ابا جی تے ٹر گئے ہاتھ کام نہیں کر دے اکھاں کام نہیں کر دیاں تے تساں اعلان کر دیتا کہ قرضے دا معاملہ زید بکر نہ رابطہ کر لو تے میں کیا ہونے تے تو عذاب لے گیا ہے آندہ ظاہر ہے پتر نے ذمہ داری لے لئیے عذاب تے لینا ہے تو میں کہ مرن تو بعد اگر او دا اعلان کریے زندہ تے کیتا نہیں سو تو مرن تو بعد تسی اعلان پہ کر دے ہو او دا پار تو آڑے ذریعے کیویں لے گیا تسی نہیں سمجھے تو آڑے ذریعے او دا آندہ حضور دا فرمان ہے میں کہ سہارا نبی دا لے کے کہہ رہی ہیں
کہ مردے تو عذاب لے گیا چکے زید بکر نے او دی ذمہ داری لے لئیے. تو میں کہا نبی دا فرمان ہے بھی ہے کہ جدو مگروں گھر والے کوئی قرآن خانی کر کے انہوں ثواب ٹور دینے تو او دا ثواب بھی او دی قبر میں پہنچ جاندے ہیں. جی میں قرضے دا عذاب لے جاندے ہیں میں قرآن دا ثواب بھی پہنچ جاندے ہیں. اچھا ایک اور مسئلہ میرے کو ایک بندہ آ گیا میں نے چشتی صاحب ایک مسئلہ پوچھنا ہے. میں کہ یار میں تے اردو دیاں کتاباں پڑھ کے تے تقریرہ کرنے والا بندہ عالم فاضل تے میں نہیں تے نال دی مسجد والے مولوی صاحب ماشاءاللہ ٹھیک نے انہاں کولوں مسئلہ پوچھنے ویسے مسئلہ حل کی ہے آندا ہے جڑی او کی نو پالیسی بیمہ پالیسی انشورنس. میں کہا نہیں یہ میرے متعلقہ نہیں ہے اتھے چل اتھے گئے تھے. میں کہا مولوی صاحب یہ گل سنیا جی اندر سناؤ جی. میں کہا مسئلہ بڑا اہم جے ذرا دھیان نال جواب دینا جی. ایک گل بڑی سنن والی جے توجہ دیو گے تو تہاڈا ایمان تر و تازہ ہوئے گا. بندہ آندا ہے مولوی صاحب یہ ایک پالیسی ہے اتنے پیسے جمع کراؤ مرنے کے بعد اگر کوئی پرابلم ہو جائے آپ کا حادثہ ہو جائے آپ کی بیگم آپ کی جان نکال دے آپ کو ٹینشن نہیں ہوگی تو 20 لاکھ 50 لاکھ 1 کروڑ 5 کروڑ تک ہماری پالیسی ہے. یہ پیسے آپ کو فکر نہیں ہوگی اور آپ کو پرابلم نہیں ہوگی. یہ پیسے آپ کے گھر خود بخود کمپنی پہنچا دے گی. مولوی صاحب آندے نے گل تے ٹھیک ہے. میں کہا مولوی صاحب کی مراد گل ٹھیک؟ آندے نہیں پالیسی چنگی ہے ٹینشن مک جاندی ہے بندے دی فکر مک جاندی ہے. میں کہا اے بندے دیاں پالیسیاں جے تسی نہیں سمجھے تسی سمجھے نہیں سارے بندے. میں کہا بندے نے بنائی جے پالیسی اے بندے دیاں پالیسیاں جے. آندا چلو جتھوں بھی ہے کام مجھے ٹھیک ہے. میں کیا ملا جی بندے نے پالیسی بنائی ہے تو رب آندا مولوی جی تانوں بندے دیاں بنائیاں پالیسیاں دے یقین ہے تے تانوں اپنے رب دی پالیسی بنائی تے یقین نہیں. تسی مر جاؤ بندے تہاڈی پالیسی کرن تے بغیر پوچھن تے تہاڈے گھر پیسے پہنچ جان تے تسی میری بارگاہ وچ پالیسی کراؤ. اللہ قاضی فرمایا قرآن پڑھن دی قرآن پڑھن دی جدو قبر وچ مردہ ٹر جائے مگروں پتر قرآن پڑھے بیوی قرآن پڑھے رشتہ دار قرآن پڑھن عزیز و اقارب قرآن پڑھن یار دوست قرآن پڑھن. اللہ جاندا ہے او جدو مگر لے قرآن پڑھ دے نے میں انہاں دے عزیز و اقارب دیاں قبراں تک اس پڑھے قرآن دا ثواب بھی پہنچا دینا. اللہ دا ثواب میں پہنچانا اللہ دا ثواب میں پہنچا دینا. حضرات گرامی ذرا توجہ چاہنا ایک اور پالیسی دا ذکر کرا. ایتھو ایزی پیسہ کراچی کرانا ہوئے منٹا سکنٹا جو ہو جاندے کراچیوں سیال کوٹ کرانا ہوئے منٹا سکنٹا جو ایزی پیسہ دیگر ذرائع دے ذریعے پیسے آنن فانن ہزاراں میل دور جا بھی سکتے نے پیسے آ بھی سکتے نے. ایتھو انگلینڈ ایتھو امریکہ تو ایتھے پیسے آ بھی سکتے نے منٹا سکنڈا چ پیسے جا بھی سکتے نے. وچ تار بھی نہیں وچ ڈبا بھی نہیں وچ بندہ بھی نہیں صرف کیلکولیٹر. ان مسلمانوں موبائل دے نمبرہ تو تسا نمبر ملان ہے رقم دسنی ہے پیسے منزل تے پہنچ جانے نے. اللہ دے ملا جی تو انو بندیاں دیا بنائیاں پالسیاں دے یقین لکھا میل دور تو آڈا پیسہ جا بھی سکتا ہے آ بھی سکتا ہے تے کی تو انو اپنے رب تے اینا دی یقین نہیں کہ میرا بندہ قرآن پڑھ کے دعائے مغفرت کرے تے میں او دے ابے دی
7 فٹ دی قبر دی مٹی دے تھلے او دے تک او دا ثواب نہیں پہنچا سکدا۔ اللہ آندا ہے بندے مینوں جدو قادر من دے نے، جدو خالق من دے نے، جدو رازق من دے نے تے میرے اگے دعا کر دے نے، میں انہاں دیاں دعاواں انہاں دے عزیز و اقرب جڑے مسلمان نے انہاں تک انہاں دیاں دعاواں میں رب پہنچا دینا وا۔ ربنا اغفر لی والی والدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہ اندر کل مومنہ جو کی دعا کرو جڑے مومن موجود نے، جڑے تواڈے نال پہلا آگے ٹر گئے نے تے جڑے قیامت تک، یا اللہ تے جڑیاں روح عالم ارواح تو آئیاں ہی نہیں، باپ دے سلب وچ نہیں، ماں دے رحم وچ نہیں، تے تو آنا انہاں جو کی بھی منگو۔ مولوی اندر 3 دن دی پھوڑی تو بعد دعا منگو ہی نہ۔ قرآن پڑھ رہے ہیں، قرآن اے سمجھو، میں دیکھو جتھے ضرورت پیندی میں سور سنانا اوتھے تسی مچل جاندے ہو سبحان اللہ، پر ایک قرآن بھی سمجھو، ایتھے بھی سبحان اللہ ضروری ہے۔ اے دیکھو نا، اے موبائل ہے نا، ایتھے منڈے 3 گھنٹے دا پیکج لا کے نہ بننے تے بہ رہندے، نہ تھلو بننا تھکدا، نہ اتوں منڈا تھکدا، نہ کان سڑدا، نہ موبائل سڑدا، نہ ہاتھ تھکدا۔ 3 گھنٹے دا پیکج لا کے بہن والے ہو ذرا چشتی دے نال ہور 35 منٹ دا پیکج مدینے لا کے ویکھو جے سارے گناہ نہ تپ گئے تے تاں آکھے آ جائے یا رسول اللہ، یا رسول اللہ، یا علی زندہ آباد، زندہ آباد، زندہ، ہاتھ چوک کے نعرے دا جواب دینا ہے، زندہ آباد، زندہ آباد، لبیک یا رسول اللہ لبیک۔ نانا اے دے وچ بزرگاں دا ہاتھ بھی تھلے نہیں رہنا چاہیے دا۔ اے نعرے دا مطلب کی ہے؟ حضور میں بھی حاضر ہاں، حضور میں بھی حاضر ہاں، سونیا تیری نموس واسطے ایک جان کی پتر قربان کران گے، بھرا قربان کران گے، رشتہ دار قربان کران گے، ماپے قربان کران گے۔ لبیک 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 یا رسول اللہ لبیک، رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ اے کھلوتے بندے بھی سارے ہاتھ چکو، میں سپیکر تو منہ پرا کر کے تہاڈی آواز سنن لگا، جوانا والا نعرہ لبیک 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 لبیک، نعرہ رسالہ، سلامت رہو۔ یا اللہ جنہیں جنہیں نعرے دا جواب دیتا ہے انہوں زندگی چ کدی کمی نہ آوے، اللہ انہوں نے مدینے دی حاضری میرے سمیت نصیب فرمائی۔ حضرات توجہ چاہنا، یا اللہ تو آنا انہوں روحاں جو کہ بھی دعا منگو جڑیاں روحاں سے عالم ارواح نے، باپ دے سلب چ نہیں، ماں دے رحم چ نہیں۔ اللہ اندہ مانگ تے صحیح، منگنا تیرا کام ہے، انہوں دے کھاتے بھی پا دینا محمد دے خدا دا کام ہے۔ اچھا ہون تھوڑی جیاں دنیا دیا مثالاں قرآن تے میں تمہیں سنا چکے ہیں، ہونے بھی سن لو۔ خیبر پختونخوا عمران خان دی حکومت اتھے ایک سکھ قتل ہو گیا، تو عمران خان انہوں نے گھر ٹر گیا، تو جا کے اندر فاتحہ پڑھو۔ گل سمجھن والی جے، گل سمجھو، میں مسئلہ سمجھان لگا۔ تسی چنگے پلے سیانے بندے ہو، تسی مینوں دسو نو دعا لگ جانی ہے۔ اے مسئلہ تے چودھری صفدر علی گمن صاحب دا وہ مشیر ہے نا، ایتھے بیٹھا عبد القادر، انہوں بھی پوچھ لو تو آکھے گا سکھ نو دعا لگ دی نہیں ہے، سکھ نو دعا۔ اچھا اس تو پچھلی حکومت سی پیپلز پارٹی دی، اے ساڈے سیالکوٹ ججے پنڈ اتھوں دے رحمان ملک صاحب نے او جا کے اتھے نا پنڈی بم دھماکہ ہویا گرجے گھر دے اندر عیسائیاں دے، تو اتھے کوئی 5-7 عیسائی مر گئے۔ دہشت گرد سارے ہی بے غیرت نے، اسی انہاں تے لعنت پانے ہاں، دہشت گرداں تے لعنت، بولو دہشت گرداں تے، دہشت گرداں تے، دہشت گرداں تے۔ اس دہشت گرداں نال مقابلہ کرن والی ساڈی افواج، افواج پاکستان زندہ باد، افواج پاکستان، افواج پاکستان
افواج پاکستان اچھا توجہ رحمان ملک صاحب اتنے جا کے آندے نے فاتحہ پڑھو اچھا عیسائیاں نو دی فاتحہ لگ پہلی نمبر تے رحمان ملک صاحب نو ویسے قرآن شریف ہوندی ہوئی نہیں ہے عمران خان دی بھی کوئی پوزیشن ہونی ہے اچھا انہیں جڑے بندے چلو جڑے نال گئے سن انہوں نے تے ہوندی ہونی ہے نا سکھ مرن عیسائی مرن بے ایمان مر جائے دعا کرن والا مومن ہوئے تے او مرن والے نو مومن دی دعا فائدہ نہیں دیندی چونکہ قرآن آندہ ہے دعا وے مومنین واسطے کنا واسطے مرزا جمیل بیگ صاحب تسی اخباری نمائندے ہو پی ٹی دے وی تسی کھلاری ہو اچھا توجہ مرن والا قرآن آندہ ہے مرن والا بھی مومن ہوئے تے دعا منگن والا بھی میں ایک رزلٹ آؤٹ کرن لگا اس رزلٹ تو بعد میں ایک دفعہ دو دفعہ تین دفعہ نہیں ہر منڈے دا ہاتھ تھے ہوئے پانجا پورا ہوئے تے 5 دفعہ دی زبان تے سبحان اللہ ہوئے چونکہ رزلٹ میں چھوٹا نہیں دینا یہ رزلٹ ہے وڈے اپریشن دا ایڈا کو وڈے اپریشن دے 5 دفعہ تے سبحان اللہ ہونا چاہیے ہے نا اے بڑا عظیم میں رزلٹ دین لگا دعا منگن والا بھی مومن ہوئے تے جدے واسطے منگی جائے او بھی مومن ہوئے مرن والا مومن ہوئے دعا کرن والا عیسائی ہوئے او دی دعا پھر بھی مومن نو لگ دی نہیں چونکہ منگن والا بھی مومن ہوئے تے جدے واسطے منگی جائے او بھی مومن ہوئے اے جڑے بندے پھوڑیاں نہیں باندے تے دعا نہیں منگ دے سنیوں منو تواڈے تے گلے انہاں نال لڑیا نہ کرو انہاں نو برا بلا نہ آکھیا کرو او بھی ٹھیک نے او دی وجہ ہے گھر والے نو بہتر پتہ ہے مرن والا مومن مریا کہ بے ایمان مریا جنہ دا مومن مریا ہوئے او دعا منگن لگ بین جنہ دا مومن نہیں او دعا دا منع کر دے رہن ہے او بھی ٹھیک نے ہے دعا والے بھی ٹھیک نعرہ رسالہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد الرسول اللہ کلمہ شریف اچھی پڑھو لا الہ الا اللہ محمد الرسول اللہ اچھا بھائی میں جڑیاں دنیاوی مثالہ بھی دے کے دونوں سمجھانا سی وہ بھی میں سمجھا لیا ہے ہن آؤ ذرا فرمان مصطفیٰ پڑھیے ان حضور دا دعا دے متعلق کی فرمان ہے حضور کی فرما رہے ہیں اللہ اکبر میں کسی دا نام تے نہیں لیا کسی بد مذہب دا نام تے نہیں لیا کسی بد عقیدے دا نام تے نہیں لیا میں تو صرف اپنا عقیدہ سمجھا رہا ہوں حضرات گرامی آدھرا ان مصطفیٰ کریم دا فرمان پڑھیے اللہ اکبر کبیرہ دنیا والیو اللہ اللہ قربان جاما مسجد نبی شریف میرے نبی خطاب پہ کر دینے صحابہ دا جمع غفیر ہے آج تقریر کرن والا میں سنن والے چودھری صفدر علی گمان صاحب دیگر برادران اللہ اکبر کبیرہ آج تقریر کرن والا میں سنن والے ملک الفام رضا صاحب جناب مرزا جمیل بیگ صاحب دیگر اخباب سامین تسی دورا نزدیکوں آئے ہو آج تقریر کرن والا میں سنن والے تسی ہو او محفل کٹے سونی خوے گی جیدے ویچ خطاب کرن والا آمینہ دا لال ہوے گا سنن والا ابو بکر تی علی تے کالے رنگ دا بلال ہوے گا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم خطاب پہ کر دینے میرے کریم نبی نے فرمایا اے میرے صحابہ تھوڑے والدین وچو جنہ دے والدین دنیا تو چلے گئے نے اور جمعے دے جمعے اپنے والدین دیا قبران تے جایا کرو اتھے جا کے قرآن پڑھیا کرو تے قرآن پڑھ کے دعائیں مغفرت کریا کرو اللہ تعالیٰ پورے ہفتے دے گناہ معاف کر دے گا اے میرے کریم نبی
نبی دا فرمان ہے تے میں مسلم شریف دی روایت بیان کر رہی ہاں دنیا والیو ذرا توجہ چاہنا جدو میرے نبی نے خطاب کیتا صحابہ ٹک ٹکی لا کے میرے مصطفیٰ دا حسن و جمال پہ ویندے نے نالے میرے نبی دا خطاب پہ سندے نے عاشقان دے سلطان العارفین حضرت سلطان باہو نے عکاسی کی تھی میرے کریم نبی خطاب پہ کر دینے غلام دیدار پہ کر دینے نالے حضور دے حسین جملے سماعت پہ کر دینے عاشقان دے سلطان نے کیا خوبہ کیا اے تن میرا اے چشی ماں ہو دے تے میں مرشد بیخنا رہ جاؤں اتنا ڈٹیا اے سبھی رنایا دے اتنا کٹھیا اے سبھی رنایا وے اور کی دیوال اے بجا مرشد دا دیداری گیبا مرشد دا دیداری گیبا سارے ہاتھ چک لینے تے سارے پڑھ لیں کوئی لب خاموش بھی نہ رہے کوئی لب بالکل مسلمانوں جڑیا نہ رہے جوش نال محبت نہ زور لا کے کہنے مرشد دا دیداری گیبا مرشد دا دیداری گیبا مرشد دا دیداری گیبا مرشد دا دیداری گیبا مرشد دا جڑے بندے بالکل تھک گئے ہو نہ چکو ہاتھ تے جنہ فجر تو فوری بعد شہید ہو جانا او بھی ہاتھ نہ چکو تے جڑے سمجھ دیو سا نبی دا ذکر کرنا او ہاتھ چک کے آکھو مرشد دا دیداری گیبا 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 ابن لک کروڑا جاؤں صحابہ مصطفیٰ دا دیدار پہ کر دینے میرے نبی کریم نے خطاب فرما رہے ہیں جنہ دے والدین دنیا تے چلے گئے نے اور جمعے دے جمعے والدین دیا قبرہ تے جاؤ اتھے جا کے قرآن پڑھو دعائے مغفرت کرو اللہ پورے ہفتے دے گناہ معاف کر دے بے گا حضرات گرامی مجمع جے کو گناہ اٹھیا ہاتھ بن کی آندہ سونیا ایک سوال کر لیں میرے کریم نبی نے فرمایا بیان کر آندہ حضور تسا فرمایا جمعے دے جمعے والدین دیا قبرہ تے جاؤ تے جا کے قرآن پڑھ کے دعائے مغفرت کرو اللہ پورے ہفتے دے گناہ معاف کرے گا حضور نے فرمایا ہاں بالکل غلام آندہ سونیا میرا سوال ہے وے
میں چھوٹا جیسا حضر مینو ہوش نہیں سی آیا میرا باپ دنیا تو چلا گیا مینو اپنے باپ دے کفن دفن جناز کا جنازے دے قبرستان قبر دی خبر کوئی نہیں مینو اج بھی قبرستان دے قبر دا علم کوئی نہیں جناب چودھری صفدر علی گھمن صاحب غلام آندے حضور سے چند ماہ گزرے میری ماں دا انتقال ہو گیا مینو ماں دے کفن دفن جناز کا جنازے دے قبرستان دا نہیں پتا حضور مینو اج بھی قبر دا نہیں علم حضور میں کی کرا میرے نبی دی اکھاں چوں آنسو نکل آئے حضور رہی جا رہے نے غلامہ دیا سسکیاں بج گئیاں میرے کریم نبی دے غلامہ چوں جناب سیدنا صدیق اکبر عرض کی تھی سونیا رون دی وجہ کی ہے میرے کریم نبی نے فرمایا اے میرے صحابہ گل نے اپنے بچپن دی کی ہے پر میں محمد نو اج اپنا بچپن یاد آ گیا ہے اے صحابہ اے دے چھوٹا جیا سی اے دا باپ دنیا تو چلا گیا اے دی ماں دنیا تو چلی گئی اے صحابہ میں غزے اپنی ماں دے شکم اطہر دے اندر سا تے میرے والد گرامی حضرت عبداللہ بن عبد المطلب چلے گئے اے صحابہ میں یتیم پیدا ہویا اللہ نے منو در یتیم بنا کے گلیا ہے اللہ اکبر کبیرہ دنیا والیو میرے کریم نبی لجپال نبی نے آکھیا میں در یتیم بن کے آیا صحابہ آج منو اپنا بچپن یاد آ گیا کہ 6 سال دی عمر مبارک میری مقام ابوا میری ماں بیمار ہو گئی سیدہ طیبہ آمینہ کائنات حضرت آمینہ بیمار ہو گئی تے جناب آمینہ دیا سہیلیاں حضرت آمینہ نو کہن لگ پیا آمینہ انہیں تیری روح پرواز کر جانی ہے آمینہ تیرا نام و نشان مٹ جانا ہے آمینہ تیری روح جدو نکل جائے گی آمینہ تیرا ذکر مٹ جانا ہے حضور آندے نے میری ماں دی اکھاں نم ہو گئی تے میں ماں دی سرحانی کھڑا سا حضور آندے نے میری اکھاں ماں والوں بیک کے میری اکھاں بھی نم ہو گئی تے میری ماں نے میں محمد وال ویکھیا تے ویکھ کے فرمایا نی سہیلیو میں محمد چھڈ کے چلیاں قیامت تک محمد دا ذکر بھی ہوتا رہنا ہے اے دی مائی آمینہ دا بھی ذکر ہوتا رہنا ہے کائنات لیو ذرا اپنے ایمانہ نو حاضر جان کے دسو ہاں اج مشرف دی ماں دا ذکر ہو رہی ہے یا محمد دی ماں دا ذکر ہو رہی ہے اج بے نظیر دی ماں دا تذکر ہے یا رسول دی ماں دا تذکر ہے اج جناب بھٹو دی ماں دا تذکر ہے یا رسول دی ماں دا تذکر ہے کائنات لیو اج عزت نال جناب آمنہ دی بارگاہ حاضری دیتی جا رہی ہے اج عزت نال عظمت نال جتنی بڑی ہستی ہے غلام عزت نہ لیندے نے آندے نے سیدہ طیبہ طاہرہ امینہ امینہ کائنات کائنات علیہ کل قیامت دا دیاڑا ہوئے گا اللہ اکبر کبیرہ کوئی ماں اٹھ کے آکھے گی میں ابراہیم دی ماما کوئی آکھے گی میں اسماعیل دی ماما کوئی آکھے گی میں عمران دی ماما کوئی آکھے گی میں داؤد دی ماما کوئی آکھے گی میں یحییٰ دی ماما کوئی آکھے گی میں موسیٰ دی ماما کوئی آکھے گی میں عیسیٰ دی ماما جدو واری آئے گی
جناب سیدہ طیبہ طاہرہ امینہ کائنات دی حضرت آمنہ دی باری آئے گی تے جناب آمنہ کھن گیا نی نبیاں دیاں ماواں میرے ول ویکھو میں نبیاں دے سلطان محمد مصطفیٰ دی ماں اللہ اکبر سبحان اللہ حضرات نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ حیدری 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 جی میں تسی انہوں بولن دے ہو نا میرا دل کردہ میں کلے کلے بندے دے ہاتھ چما پتہ کیوں تسی آپ نہیں آئے تواڈے بولن دا انداز پیا دس دے توانو حسین دے نانے دی محبت نے بلا لیا ہے حضرات گرامی گل میں مصطفیٰ کریم دی امی جان دی کر رہی ہوں تے شاعر نے بڑے کمال دی عکاسی میرے تواڈے واسطے میرے تواڈے والدین دے حوالے نال انج کر کے آکھی ہے کہ ماما جنت دیاں ٹھنڈیاں نے چھاواں تے ماما نال پیار کر لو ساریاں کہنے ماما جنت دیاں ٹھنڈیاں نے چھاواں تے ماما نال پیار میرے وال ویکھو تے نال زور لاؤ ماما جنت دیاں ٹھنڈیاں نے چھاواں تے ماما نال پیار کر لو نہیں جے لبنا نکاح پر چھاواں تے ماما نال پیار کر لو پہلے بھی قیامت سی دنیا تے آئی سی چلی جدو دنیا تو آمینہ مئی سی سونا رو رو کے دیندہ سی دہائیاں اے ماما نال پیار کر لو سونا رو رو کے دیندہ سی دہائیاں اے ماما نال پیار کر لو آگو سبحان اللہ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم فرمانے نے میرے صحابہ میری ماں دیا سہیلیاں نے جدو گل کر گیا کیا آمینہ تیری روح پرواد کر جانی ہے تیرا نام و نشان مٹ جانا ہے حضور آندے نے میری آنکھا ماں دی وجہ تو نام ہو گئی تے ماں نے آکھیا میں محمد چھڑ کے جا رہی ہوں قیامت تک ایدہ بھی ذکر ہوئے گا ایدی ماں دا ذکر بھی ہوندہ رہے گا کائنات علیو آج چودھری صفدر علی گمن صاحب دیگر برادران اپنے جناب بزرگاں دی سالے سوا واسطے محفل دا انتظام کیتا ہے میں سمجھنا ایدے وچ گمن برادران دا کمال نہیں اینا دے والدین دی تربیت دا کمال ہے اللہ اکبر کبیرہ تو میں عرض کر رہا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے کیا مقام ابوات میری ماں دا انتقال ہو گیا آج منو اپنا بچپن یاد آ گیا تے ریا غلام دے سوال دا جواب ہن سنو ذرا مسجد نبی شریف میرے تے تواڈے نبی غلام دے سوال دا جواب ارشاد فرمان لگے نے غلام آندا منو والدین دیا قبراں دا نہیں پتا میں چھوٹا جیسا میرے والدین دنیا تو چلے گئے اج بھی انہاں دیا قبراں دا نہیں پتا میرے کریم نبی نے کی فرمایا اے میرے صحابہ تواڈے والدین وچوں اگر ایک فوت ہویا تے کسے مسلماناں دے قبرستان چلے جاؤ اگر تانوں قبراں دا نہیں پتا کسے قبرستان چلے جاؤ اگر ایک فوت ہویا ایک لکیر لا لو تے جدوں میں فوت ہو گئے نے تے قبراں دا نہیں پتا تو لکیراں لا کے اوتے قرآن پڑھ کے دعائے مغفرت تسا کرنی ہے گناہ اللہ نے معاف کر دینے
ہوں اتنے ایک مسئلہ ہے وہ میں بیان کرن لگا تمام تر توجہ دیا جائے تو تمہیں پھر سمجھ آئے گی. لوگ آندے نے قبراں فائدہ نہیں دیندیاں قبراں تے جا کے دعا نہیں منگنی چاہیے. حضور آندے نے قبراں تے جاؤ قرآن پڑھو. حضور آندے نے قبراں نہیں لبدیاں لکیراں لا کے قرآن پڑھو. سبحان اللہ. وہ پڑھن والا گیتا تے نہیں پڑھدا. پڑھن والا جڑا ہے وہ کوئی ہیر رانجھا تے نہیں پڑھدا پہ اللہ دا قرآن پڑھدا ہے. تے کیسے بدبخت لوگ نے قرآن پڑھن تے بھی اعتراض پہ کر دے نے. حیا کرو قرآن تے پڑھن دیو. سبحان اللہ. سبحان عام سادہ بندہ انہوں پوچھ لو قرآن جتھے پڑھیا جائے شرط ہے جگہ پاک ہوئے تو قرآن پڑھیا جائے نالے فرشتیاں دا نزول ہوندہ ہے نالے رب دی رحمت برکت دا نزول ہوندہ ہے. تو جے قبر دے اتے پڑھیا جائے تو قبر والے دا عذاب مک نہیں جاندہ ختم نہیں ہو جاندہ رحمت دا نزول تے فرشتیاں دا نزول نہیں ہو جاندہ. اچھا مسئلہ قبر دا پتہ ہوئے تو قبران تے جاؤ تے فائدہ دیں دی یعنی قرآن پڑھو دعا کرو پورے ہفتے دے گناہ معاف. قبران دا نہ پتہ ہوئے لکیراں لا کے دعا منگو تو پھر بھی گناہ معاف. اور جڑا ماں پیو دی قبر دے اتے کھلو کے دعا منگے او دے تے پورے ہفتے دے گناہ معاف. جنہوں قبران دا پتہ نہ ہوئے گل نو سٹیا جنا تے سننا میں 5 دفعہ سبحان اللہ چونکہ گل میں افضل ترین کرن لگا. اے نقطے نالو بھی وڈی گل ہے چونکہ ایمان دی گل ہے تے مصطفیٰ دے روزے دی گل کرن لگا. اوہ ماں پیو دیاں قبران تے جا کے قرآن پڑھو تے پورے ہفتے دے گناہ معاف. قبران دا پتہ نہ ہوئے مسلمانہ دے قبرستان لکیرہ لا کے قرآن پڑھو تے پھر بھی گناہ معاف. جڑا ٹوری مصطفیٰ دی بارگاہ چ جائے تے جا کے نالے قرآن پڑھے تے نالے مصطفیٰ دے قدمہ چ کھلو کے سلام آکے سبحان اللہ. انج ہاتھ چکنا ہے ہاتھ چکنا ہے خالی سبحان اللہ نہیں ہاتھ چکنا ہے تے اچھا کرے سبحان اللہ. جڑا حضور دی بارگاہ چ جا کے کھڑا ہو جائے نالے قرآن پڑھے نالے سلام آکے انہوں دے متعلق میرے نبی دا فرمان کیے. میرے کریم نبی نے فرمایا اوہ مڈیر خورد والیو تجھے بھی سن لو اللہ اکبر کبیرہ گھوڑ باگے والیو محبت اظہار ملاد کمیٹی نے کیتا ہے ذرا سن لو. جڑا رسول دی بارگاہ چ جائے او دے متعلق میرے نبی دا فرمان کیے. جناب گلفام رضا صاحب حضور دا فرمان ہے وے من زار قبری وجبت لہو شفاعتی. جن نے آکے میرے روزے دی زیارت کر لئی حاضری دے لئی او دوتے میں محمد دی شفاعت واجب ہو گئی ہے. جڑا حضور دی بارگاہ چ ٹر جائے حضور آندے نے میرے اوتے او دی شفاعت واجب ہو گئی ہے. تے میں حدیث رسول پہ پڑھنا من زار قبری وجبت لہو شفاعتی. اس واسطے سی گلی گلی بازار بازار کریا کریا بستی بستی اس واسطے دہائی پہ دینیا کہ صدا وسیدہ رب تیرا مدینہ یا رسول اللہ صدا وسیدہ رب تیرا مدینہ یا رسول اللہ صدا وسیدہ رب تیرا مدینہ یا رسول اللہ. جتھے ہوندے جتھے ہوندے غریباں دا گزارا یا رسول اللہ. یقیناً تسی سارے سرکار دے دیوانے ہو کوئی ایسا دل نہیں جدے چ حضور دی محبت نہ ہوئے. اپنا ہاتھ بھی چکنا تے خالی ہاتھ نہیں سینے دا زور بھی لانا ہے. اے پوری دنیا تے بکھایا جا رہی ہے مووی چل رہی ہے لائیو بکھایا جا رہی ہے ہاتھ چک کے اگر کوئی کافر بھی بیٹھے ویک کے آکھے انہاں کولوں انہاں دیاں جاناں چھین سکنے ہاں اولاداں چھین سکنے ہاں ملک چھین سکنے ہاں پر انہاں دے سینیاں چوں رسول دی محبت نہیں کٹ سکتے. ہاتھ چاہ کے نعرہ لانا صدا وسیدہ رب تیرا مدینہ یا رسول اللہ
صدا وسیدہ زور لاؤ میں سپیکر تو منہ پیچھا کر کے تہاڈی آواز سنن لگا تے جنہاں دے بازو تھک گئے نے او نہ چکیا جڑے پریشان نہیں ہو بھی نہ چکو میں کسے نو تنگ کرن نہیں آیا تے جڑے بندے دے اندر جان کوئی نہیں او بھی نہ پڑے جڑا بیمار ہے او بھی نہ پڑے جڑا ٹینشن وچ او بھی نہ پڑے تے جڑا سمجھدا میں حضور دا صدقہ کھا رہی ہوں حضور دا صدقہ پی رہی ہوں حضور دا صدقہ میرا نظام پہ چل رہا ہے حضور دا صدقہ میرا گھر بار پہ چل رہا ہے حضور دا صدقہ عزت ملی ہے عظمت ملی ہے مقام ملی ہے بلندی ملی ہے درجات ملے نے اور سینے دا زیر زور زبان تو اچھا بول کے آکھے گا صدا وسیدہ ربے تیرا مدینہ یا رسول اللہ صدا وسیدہ ربے تیرا مدینہ یا رسول اللہ او پیچھے تک بندے جنہ ہاتھ چکے ہیں اللہ نے مدینہ بکھائے صدا وسیدہ رب تیرا مدینہ یا رسول اللہ یا رسول اللہ سونیا رات پئی گزر دیئے غلام تیرے دیدار نو پہ ترستے نے تلاوت قرآن سنی تیریاں نعتاں سنیاں علامہ اسی صاحب دا خطاب سنیا ہون تک بیٹھے آ صرف تیرے ودوہا چہرے دا دیدار کرن واسطے دیدار کرا لج پالا اسی صدا پہ دینے صدا وسیدہ رب تیرا مدینہ یا رسول اللہ میں محفل وچ ویکھ رہا نوجوان لڑ گئے نوجواناں دیاں اکھاں چوں آنسواں دی جھلک میں تک چکیا وا او لوگو مدینے والے نو یاد کر کے انسو پا لین دا نا نجات ہے آنکھوں نہ صدا وسیدہ رب تیرا مدینہ یا رسول اللہ سارا شہر بے شک رہن دیو جدو یا رسول اللہ دا لفظ آوے ادو سینے تان کے ہاتھ چاہ کے محبت اظہار کرنے صدا وسیدہ رب تیرا مدینہ رسول اللہ صدا وسیدہ رب تیرا مدینہ یا سونیا سونیا گناہگاراں سیاہکاراں بدخاراں پر تیرا غلاماں عرضاں قبول کر لے مرن تو پہلا دیدار نصیب فرماوی صدا وسیدہ رب تیرا مدینہ یا رسول اللہ جتھے ہوندے غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندے جتھے ہوندے جتھے ہوندے غریباں دا
گزارا یا رسول اللہ جتھے ہوندے غریباں دا گزارا یا رسول اللہ. تو ہن گل میں سارے دی سانجی کرن لگا، توجہ دی آجے. کرم کی نظر غم پر خدا را. اوہ بنو آتا ہے، ہاتھ کھلے نہیں کرنے، انج بن لو. گنبد خضرا دا تصور لے لو. اوہ گنبد خضرا دی تصویر سجا کے آنکھوں نا کرم کی ایک نظر غم پر خدا را یا رسول اللہ. ویکھ لے سونیا ساری دنیا سکھ نل ستی، میں اٹھ اٹھ جاگا وقت جب میرے جنگے خامل. کیوں روما کیوں روما کیوں روما کیوں روما میں اپنے ابا کا. آج اجڑی چوک وسا دے میری، اج موڑ میرے ول باگا. سفنے وچ سونیا سفنے وچ ایک وار جیا میں ساری عمر نہ جاگا. اور میں بڑی ڈونگی رمز تے پہنچیا. خواجہ فرید کوٹ مٹھن دی گل پیا کرنا، یہ اپنی عقیدت محبت اظہار کر رہا. او سونیا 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 صفنے وچ ایک بار جیا میں ساری عمر نہ جاگا. او جنو یار لب جاوے او کدو پاما لاندا ہے. او جنو دیدار ہو جائے او کدو یکا پھیر دا ہے. سفنے وچ ایک بار جیا میں سونیا اے لجپالا دیکھ لے ساری دنیا سکھ نل ستی. میں اٹھ اٹھ جاگا بخت جے میرے جنگ غامر. کیوں ابا کا سفنے وچ ایک بار جیا میں ساری عمر نہ جاگا. آوے مہی تینو اللہ لے آئے ہن مدتاں ہویاں بڑیاں ہجر تیرے وچ اکھیاں رامن جویں سامن ماں دیاں کنیاں. غلام فریدہ رونا اس دن مکسی جدوں بجن کفن دیاں تنیاں. آوے مہی تینو اللہ لے آئے کرم کی نظر غم پر خدا رہا یا انجا تھون کرم کی. جڑے بندے ہاتھ نہیں نہ چکن گے میں سمجھاں گا اے اپنی مرضی نال بیٹھے نے تے اپنی مرضی نال نہ جانا ہے.
جنہیں اپنی چولی رحمت نال پڑھنی ہے نا وہ پھر میرے انداز وچ مگن ہو آنکھوں کرم کی ایک نظر غم پر خدا را یا رسول اللہ میں تمہارا تمہارا یا رسول اللہ میں تمہارا تمہارا یا مہربانی نیچے کر لو حضور دی بارگاہ چ اللہ سب دی حاضری قبول کرے اور جڑا حضور دی بارگاہ جائے حضور فرماندے نے من زار قبری وجبت لہو شفاعتی او تے میری شفاعت واجب ہو گئی سبحان اللہ اللہ تعالیٰ قبول فرمائے جنہیں حضور دا روضہ ویکھیا ہے او دا بار بار جان نو دل لے جنہیں نہیں ویکھیا ایو ایمان والا ہوئے تے کندھاں نال لگ کے وی آندا ہے سونیا کدی بلائیں روما کدے اگے جے تو بلامے تے میرا دل کردہ میں تیرے قدمہ جا کے چند کڑیاں رو نہ لوا چودھری سرور صاحب نو پوچھو نہ ویکھ کے آئے نے کرامت علی صاحب دیگر اباب تازے آئے نے واپس عمرہ کر کے جڑے تواڈے وچوں وی جڑے حضور دی بارگاہ چ گئے سن آئے نے پوچھو نا واپس آن نو جی نہیں کردا من زار قبری میں پڑھ دینا آج میں تواڈی کوئی گل نہیں موننی دی وجہ ہے کہ مینوں تواڈے وچوں حضور دی محبت دی خوشبو آ رہی میں پڑھاں گا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ اتنا کثیر مجمع مت کوئی نعت خاں سمجھے تے مت کوئی میرے ورگا خطیب سمجھے اے میری وجہ تو مجمع نہیں اے تے حضور دے کرم دی وجہ تو مجمع ہے اللہ زندہ باد اے نعرہ لانا تے پھر ہاتھ ایتھے ہون ساریاں دے لبیک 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 یا رسول اللہ لبیک رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک نعرہ رسالہ تاجدار ختم نبوت دو دفعہ اچھا اچھا کہنے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بیٹا تو ہی پچھو کے بہ جو وہ ساؤنڈ والے نے مینوں ویکھنا ہوندا میں انہوں ویکھنا ہوندا تسی بہ جو تھلے حضرات توجہ چاہنا جڑا ماں پیو دی قبر تے جائے پر شرط ہے ماں پیو مومن ہون تے دعا کرن والا بھی مومن ہوئے اے انہاں دے گناہ معاف جڑا ٹوری حضور دی بارگاہ چ جائے حضور آندے نو تے میری شفاعت واجب ہو گئی ہے او بیٹا شرارت نہ کرو ایک دوجے نو مارو نہیں میرے حال توجہ کرو بس چھوڑ دیو جنہیں جانا ہے اٹھ کے چلے جاؤ بار بار ڈسٹرب نہ کرو بس توجہ میرے وال اچھا خود رہا سبحان اللہ ایک شعر پڑھن لگا باقی پھر جنہ دی مردی ہے محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں یہ سارے حضور دے بلائے ہوئے ہیں توجہ ہوگی اچھا اے تے میں قرآن کریم پڑھیا حدیث رسول پڑھی تے پتہ چلیا کہ زندہ واسطے بھی دعا جائز ہے تے جڑا مومن قبر چ ٹر جائے او دے واسطے بھی جائز ہے تے قبر تے جانا بھی جائز تے مومنین دیاں قبراں تے قرآن پڑھنا بھی جائز تے دعائے مغفرت کرنا بھی جائز
ہن یہ پتا کریے نبی کریم آپ بھی کدی گئے نے اپنے والدین وچوں کسی دے مزار تے حضور گئے نے؟ اور ذرا سیرت طیبہ دا مطالعہ کریے. میرے نبی کریم نے زندگی دے اندر صرف ایک حج کیتا ہے. حضور نے زندگی دے اندر صرف ایک حج کیتا ہے. کنے حج؟ دعا کرو اللہ حضور دے حج دا صدقہ اللہ منو توانو حج بیت اللہ نصیب فرما. خدا دی قسم اکھاں پہ ترستی جانے کیڑا ویلا ہوئے تے غلاف کعبہ ویکھیے تے نالے جا کے لباں نال چومیے. کیڑا ویلا ہوئے اسی بھی حج بیت اللہ دے اندر شامل ہو کے اپنی بخشش دی التجا کریے. صفا تے مروہ تے دوڑا لائیے, مقام ابراہیم تے نفل پڑھیے, مینا تے مزدلفہ ایو خوبصورت ایام جنہ دنہ جو خدا دی رحمت دا ہمیشہ نزول رہی ہے اتھے حاضری دے لیے. نصیر اپنی کوشش نہیں کام آتی, بلاتے ہیں خود تاجدار مدینہ. تو جدو بلاوا آ جائے جیب چ روپیہ بھی نہ ہوئے تو جدو بلاوا آ جائے پھر انتظام بھی وہ آپ ہی کرا لیتا ہے. حضرات توجہ ہوئے, میری سرکار نے زندگی جی صرف ایک حج کیتا ہے. زندگی دے آخری سال, حیات طیبہ دے آخری سال, گمن برادران دے سٹیج اتے مرکزی میلاد کمیٹی کوٹ بھاگا سیال کوٹ اس سٹیج تے عرض کر رہے ہیں. میری سرکار نے صحابہ نو فرمایا اس سال میں حج تے جانا ہے. تے صحابہ کو خبر نکل دی نا, مدینے دیاں گلیاں بازاراں چو باہر نکل دی تے پنڈاں دے پنڈ گل پہنچ گئی کہ حضور حج تے جا رہے ہیں. لوگ جمع ہو کے مدینے آ گئے. حضور نے فرمایا کثیر تعداد نہ لے, غلام جمع ہو گئے نے, تسی کدھر آئے ہو؟ حضور سانو پتہ چلیا تسی حج تے جانا ہے, اسی تواڈے نال چلاں گے, تسی حج پڑھاؤ گے اسی حج پڑھاں گے. جڈا تساں سبحان اللہ کیا نا میرا دل کردا پیا تواڈے ہاتھ چما, اے تسی نہیں بول دے اندروں ایمان پیا بولدا ہے. مدینہ شریف دی رونق وچ اضافہ ہو گیا, غلاماں دا جمع غفیر. اچھا حج دا موسم بالکل قریب آ گیا. سرکار نے فرمایا تیاری کرو. تیاری ہو گئی. سرکار جدو تیار ہو کے آئے نا, آہا غلاماں نے حضور دا حسن و جمال ویکھیا تے ویکھ کے کی آندے نے, بڑی دل نشیں ہیں ان کی ادائیں, بڑی دل نشیں ہیں, بڑی دل نشیں ہیں, بڑی دل نشیں ہیں ان کی ادائیں, بڑی دل نشیں ہیں ان کی ادائیں, اداؤں پہ مرنے کو جی چاہتا. میرے کریم نبی نے فرمایا صحابہ اپنی سواریاں تے سوار ہو جاؤ. غلام سوار ہو گئے تے جدو یہ طیب قافلہ, نورانی قافلہ, پقیدہ قافلہ, مرزا جمیل بیگ صاحب, اے پقیدہ قافلہ, حسین تے نورانی تے جمیل قافلہ میرے نبی دی قیادت تے صدارت اندر مدینے دیاں گلیاں چ باہر نکلیا. اللہ اکبر کبیرہ. اگے ایک مقام ہے جتھوں دو رستے ہوندے نے تے دوویں رستے مکہ المکرمہ جاندے نے. ایک رستہ ہے وے, ایک رستہ ادھروں دی جاندا ہے. میرے کریم نبی نے اس مقام تے فرمایا اے صحابہ ایتھے قافلہ روکو. قافلہ روک دیتا گیا. میرے کریم نبی نے فرمایا میرے صحابہ تواڈے نال ایک مشورہ کرنا ہے. لبیک یا رسول اللہ, حضور تسی حکم دیو اسی حاضر ہاں. میرے نبی فرمایا نہیں صحابہ تواڈے نال میں مشورہ کرنا ہے.
میرے نبی نے فرمایا میرے غلاموں رستہ اے بھی مکے جاندہ ہے رستہ اے بھی مکے جاندہ ہے تے میں جانا ادھروں دی چلیے غلامہ جے کو غلام بولیا جناب محترم ملک گلفام رضا صاحب حضور دے ایک صحابی ہاتھ بن کے آندے سونیا ایک سوال کرنا اجازت ہوئے میرے نبی نے جواب واسطے فرمایا بیان کر میں جواب دینا حضور میں عرضے کرنا چاہنا رستہ تی اے بھی مکے جاندے اے بھی جاندے لیکن ادھروں تے بڑا بلا پینے رستہ تی اے قریب ہے ساڑھے کل سواریاں تھوڑیاں نے ایک ایک سواری تے تین تین تے چار چار مسافر سواری دی جسامت دے لحاظ نال سوار نے ادھا سفر سواریاں تے بے کے کرنگے ادھا پیدل جڑے پیدل نے پھر سواریاں تے سوار ہونگے ساڑھے کل ساز و سامان تھوڑا ہے سونیا ادھروں بڑا بلا پینے رستہ تی اے قریب ہے میرے کریم نبی نے اللہ اکبر کبیرہ حضور دی بارگاہ چ غلام آندا سونیا ادھروں جان دی وجہ کی ہے حکمت کی ہے حضور بیان فرما دیو میرے نبی دی اکھاں چوں آنسو نکل آئے میرا نبی دی اکھاں چوں آنسو انج نکلے جی میں سامن دیاں کنیاں لتھیاں ہوندیاں نے میرے نبی آندے نے اے غلاماں مینوں پتہ ہے رستہ ہے ہی قریب ہے لیکن میں ادھروں تاں جانا چاہنا اس رستے تے مقام ابوا ہے تے مقام ابوا تے میری ماں دی قبر مبارک ہے تے میں حج کرن چلا میں جانا حج کرن دا پہلا میں ماں دی قبر تے نالے سلام کر جاواں تے نالے ماں دی قبر تے دعا کر جا صحابہ وچوں کلہم نے کوئی آکھیا لبیک یا رسول اللہ حضور جتنا مرضی فلا ہوئے اسی ہونے ادھر ہی چلاں گے دنیا والیو کوٹ باغا سیال کوٹ دی زمین تے جمع ہونے والیو ذرا سن لو ہن صحابہ نے حضور دی سواری اگے اگے ازواج پیچھے مگر جناب دیگر اصحاب حضور دی سواری چل رہی ہے تے چل دیاں ایک وادی آئی ایک زمین دا ٹکڑا آیا نبی کریم نے سواری خالی کر دی تھی حضور پیدل چلن لگ بے ازواج پیدل اولاد پیدل اصحاب پیدل سارے غلام مگر پیدل پہ چل دینے تو جناب صدیق اکبر قریب کیا میں نے سونیا ایتھے پیدل چلن دی وجہ کی ہے میرے کریم نبی نے فرمایا اے صحابہ اے مقام ابوادی وادی ہے اے زمین دا رقبہ ہے جس زمین دے اندر میری ماں آمینہ آرام پئی کر دیئے حضور چل دیا اپنی والدہ دی قبر دے گئے سلام کیتا میرے نبی نے دعا فرمائی تے دعا فرمان تو بعد میرے نبی نے قبر دے درمیان پیٹ تے ہاتھ رکھیا قبر دے پیٹ تے ہاتھ رکھ کے میرے نبی نے پتہ کیا اے میری مقدس ماں اج تیرا محمد آیا ہے تسی آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم ماں میں مکہ چلا جس مکہ میری ولادت ہوئی ہے بچپن گزریا شباب گزریا اظہار نبوت دا اعلان کیتا ماں جنہ کلیاں چ میں سنایا لا الہ الا اللہ ہن میں کلمہ تواڈے کولوں سننا چاہنا اد تساں رل کے پڑھیے الا اللہ دی آواز انج آوے کہ جویں دل دے اندروں ہوپ اٹھدی ہے لا الہ ماں میں مکے دیاں گلیاں چ سنایا لا الہ مکے دے بازاراں چ سنایا لا الہ اسٹیج تو لے کے ہینڈ تک ہر بندہ کلمے دے تے ہاتھ چکے لا الہ
ماں میں مکے دے پہاڑا دے سنایا لا الہ، میں بت خانیاں دے بانا چ سنایا لا الہ الا اللہ، کفار دے ایوانا چ سنایا لا الہ الا اللہ۔ میری مقدس ماں لوگ مینوں دھکے مار دے سن، نہ زیبا کلمات کس دے سن، ماں کدی اج تسی ہوندیاں زندیاں تے صحیح اللہ نے محمد نو کنیاں شاناں عطا فرما چھڈیاں۔ میں ہن گن کے صرف 5 دن پاک دا صدقہ 5 منٹ تواڈے لینے نے، توجہ دے آجے۔ میرے کریم نبی والدہ دی قبر تے گئے، اگر قبر تے جانا حرام ہوندہ حضور کدی نہ جاندے، کیوں نبی دا فعل امت واسطے تعلیم ہے، نبی دا فعل امت واسطے تعلیم ہے۔ حضور گئے، قوم نو سبق تے درس مل گیا کہ تسی بھی والدین دیاں قبراں تے جاؤ۔ حضرات اج بھی جڑے اچھے لوگ نے ایمان والے نے وہ حضور دی سنت سمجھ کے قبراں تے جاندے نے، تے جایا کرو، حضور دا فرمان ہے قبرستان جاؤ۔ صحابہ کے حضور پہلا تو تسا منع کیتا سی نہ جایا کرو، فرمایا ادو تانوں قبراں دے عذاب دا پتہ نہیں سی، ہن میں تہاڈی تربیت کر چکے ہاں، تانوں قبراں دے عذاب سمجھا چکے ہاں، تے ہن جایا کرو تاکہ تانوں اپنی موت یاد آئے۔ تے حضور نے فرمایا موت دا یاد آنا گناہاں دا کفارہ ہے۔ اللہ تعالیٰ مینوں تانوں دین دی سوجھ بوجھ عطا فرمائے۔ اے تانوں سارے نوں پتہ ہے، اچھا خاصا پتا ہے کہ میں بڑا کڑخا خطیب ہاں، لیکن اے ویکھو تواڈے کے ہاتھ بننا ایتھے آ کے مینوں چکنا پہ جاندا ہے۔ لوکاں دی تون وچ سریا پیا تے میری تون چ گاڈر پے ہے، اے سارے نوں پتہ ہے، تے لیکن میں ایتھے آ کے جی چک جانا کتھے؟ اوئے نماز پڑھیا کرو، اے ویکھو ہاتھ بن کے نہ سریا رہیا نہ گاڈر رہیا، تواڈے کے ہاتھ بننے پے گئے نے۔ اے ویکھو جلسے دا مقصد اے وے آؤ نمازی ہو جائیے۔ قیامت والے دن جڑی سب تو پہلا پوچھ ہونی ہے نا، اولین پرسش نماز بود، قیامت والے دن سب تو پہلی پوچھ نماز دی ہونی۔ اے ویکھو آندے ہو تو میں تھوڑے پیر بھی پھڑن نوں تیار ہیں، اس گل پیچھے نماز پڑھیا کرو۔ ماشاءاللہ سبحان اللہ۔ پیراں دے ہاتھ چوم چوم کے تساں کسا دیتے نے، نہ چومو، کدلے بھی قرآن حدیث وچ نہیں آیا۔ بڑا دل کرے چومن تے صرف اس جنے دے ہاتھ چومیا کرو جنوں ویکھیاں اللہ یاد آئے۔ کون یاد آئے؟ اصلی تے سچا تے سچا پیر ہوندا ہی ہووے جدے کولو سنت مصطفیٰ تے شریعت مصطفیٰ دی خوشبو آوے تے انہوں ویکھیاں اللہ یاد آ جائے۔ کون یاد آ جائے؟ ان تے بڑے ڈسکو پیر نکل آئے نے، ایڈی لمبی قلم ایتھوں لے کے ایتھوں تک، ایتھے انی کو داڑھی ہے تے 5000 بندہ کٹھا ہوئے تے پھر جناب نے اتوں نازل ہونا ہے، سپیکر وچ پھوک مارنی ہے، انج تے پیر ڈسکو آ گئے، انج تے پیر آ گئے نے کہ سپیکر پھڑ کے اپنی کرامتاں آپ ہی بیان کرن دے ہوندے نے۔ انٹرنیٹ پیر ہے، سپیکر پھڑ کے اپنی کرامتاں آپ ہی بیان کر رہے ہوندے نے۔ پیر میرے علی شاہ صاحب دی بارگاہ چ ایک مریض لے گئے لوگ، فالج دا مریض سی، حضور نو دم کرو، فرمایا ایتھے کچھ دن رہنا پینا ہے۔ 1 مہینہ دم کر دے رہے، انہوں آرام نہیں آیا۔ 3 دن پورے ہوئے تے گھر والے آکھے چکو 4 پائی واپس لے چلو، ایتھوں آرام نہیں ہونا۔ پیر صاحب گھروں نکل کے آئے تے حجرے دے سامنے آئے تے اپنے مریداں نو آکھیا او جڑا فالج والا مریض ہے نا انہوں چک کے لیا اج انہوں۔ او گئے انہاں کہا پیر صاحب پہ بلاندے نے دی 4 پائی لے کے چلو۔ او گھر والے آکھیا اساں نہیں دی 4 پائی کھڑنی، او دا والد کہنے لگا اسی لے کے جا رہے ہیں واپس، 3 دن ہو گئے نے دم کراندے آرام نہیں ہوندا پیا، اسی انہوں واپس لے کے جا رہے ہیں۔ انہیں آگے اسی طرح دا چھڑیا، پینا 2-4 مرید ہو ٹور دیتے، فرمایا چاہ لیا 4 پائی، چاہ کے لے آندی حجرے دے سامنے آئی نا، گلفام رضا صاحب حجرے دے سامنے جدوں او دی 4 پائی آئی تے آپ نے فرمایا او جنیا پڑھ بسم اللہ الرحمن الرحیم تو اٹھ کے کھلو۔ انہیں انج ویکھیا نا تے آپ نے فرمایا تاکنا کیویں، تینوں آنا پہ بسم اللہ الرحمن الرحیم پڑھ تو اٹھ کے کھلو۔ انہیں پڑھی بسم اللہ شریف تو نال ہی اٹھ کے کھلو گیا، فالج دا مریض۔ تو گل سمجھو جڑی سمجھان لگا، نتارا پھر تساں کرنا ہے۔ وہ گھر والے وہ والد نے آکھیا، بھائیاں آکھیا، چاچے نے آکھیا پیر صاحب 3 دن ہو گئے نے دم کراندے ہیں،
آرام نہیں آیا اج تساں پھوک بھی نہیں ماری آکھیا جے بسم اللہ پڑھ بندہ اٹھ کے کھلو گیا حکمت کی ہے فرمایا 30 دن ہو گئے نے انہوں مناندیاں 30 دن ہو گئے نے انہوں مناندیاں اج منیا ایتھے انہی دیر تک پیر ڈسکو نہیں ماندا جنی دیر تک تھلے 5000 مجمع کٹھا نہ ہو جائے اے اگلے دن سیالکوٹ بھی اپنی لانتاں وچوں آیا سی میں گل ٹھیک کرنا پہ کسی پیر دا ڈر ڈر میرے اندر بالکل کوئی نہیں کسی چودھری چیمے چٹے کھل تل وٹو وڑیچ نادم ایم پی ڈی پی او ڈی سی او ڈر خطرہ کوئی نہیں جدی گل ہے میں گل سینہ تان کے کرنا ہے اے کاری شاہد نو پوچھ لیا جے انہوں قسم مسیطے واڑ کے چکا کے پوچھیا جے انہیں سپیکر پھڑ کے آکھیا سی میں پیر آندہ سی 50,000 تیری جیب چپا دیتا صرف اینی گل کہنے میرا تو گلا بڑا خراب تھا بس پیر صاحب نے دم کیا ابھی ٹھیک ہوئے مسیطے واڑ کے قسم چک کرا لیا میں گل ٹھیک پہ کرنا اس واسطے یہ 2 نمبر ڈسکو پیروں کو بچو پیر ہو جے اور گھر ماں بھی تے پیو بھی تو پھر پیر ہوے جنوں ویکھیاں اللہ یاد آئے کون یاد آئے اچھی بولو کون یاد آئے کاری شاہد نو شاید پھر جے پتا سی میں تھے تاں ہی بارو بار ٹر گیا انہوں پتا سی نہیں میں تو انہوں آکھیا بھائی باری میری ہے تو صبر کر انہیں آکھیا نہیں تے اس لئے تسی 2 نمبر بندیاں کو بچو تے ماں پیو پہلے پیر جنہ دی عزت قدر کرو تے پہن پراواں دا حق نہ کھاؤ تے ہن اینڈ تے لنگر بھی تساں کھانا ہے کھڑے ہو کے حضور دی بارگاہ عقیدت محبت وفا نال سلام پڑھو تے پھر اس تو بعد دعا مانگ اے بھائی ویڈیو بنی ہے جتنی اے اپنے میموری کارڈ دے اندر تسی ہون بھی کرا سکدے ہو انہاں کول بڑے خطاب نے آسی صاحب دے ترابی صاحب دے جمالی صاحب دے میرے بھی 1-2 خطاب ہونے نے انہاں کول او کرا لیا جے مصطفیٰ